بسم اللہ الرحمن الرحیم۔ الہی حجت القائم دا ظہور فرما، آمین سارے آنکھ۔ رحمان الرحیم اللہ وارث سے خون حضرت امام حسین علیہ السلام منتقم آل محمد حجت پاک دی پاک زیارت نصیب فرما۔ امام علیہ السلام دے پاک قدمن جامع شہادت نوش کرن دی توفیق عنایت فرما۔ بادشاہ اللہ میرے شہنشاہ بادشاہ حضرت امام حسین علیہ السلام دی پاک مجلس جتنے سادات مومنین و مومنات میریاں پردہ دار ماما بہناں شہزادیاں چھوٹے بچے دور یا نزدیک ٹرائن ہر قدم ہر سہنل اجر عظیم عطا فرما۔ بالخصوص بانیان فرش عزا سادات دی سعی و محنت اپنی عظیم دربار قبول فرما۔ بالخصوص سید ریاض حسین شاہ صاحب دے درجات بلند فرما۔ شاہ کمرال دے دیگر سادات و مومنین جڑے چلے گئے انہاں دے درجات بلند فرما۔ میرے تو پہلے میں حقیر دی نوکری میرے بعد پڑھنا دی پڑھائی قبول فرما۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر، توحید دی گواہی ہے ذمہ داری نال ادا کرو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، ولایت حضرت امیر المومنین دی پاک گواہی ہے باواز مولانا حیدری۔ حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت، شہدائے کربلا دے قاتلاں تے لعنت، پاک سیدہ دے ہر دشمن قاتل تے لعنت، کنفذ ملاؤن تے لعنت، باواز بلند صلوات۔ میرے مالک، میرے وارث، میرے ہادی، میرے راہبر، میرے رہنما، میرے بادشاہ، میرے امام دے اس پاک ذکر چ نزول دی خاطر صلوات۔ اپنے اپنے گناہاں دی معافی دی خاطر، ذکر پاک دی قبولیت دی خاطر، بیماراں دی شفا یابی دی خاطر، رزق دی فراوانی دی خاطر ایک ایسی صلوات پڑھو تاکہ فضا معطر ہو جائے۔ سادات دی امام حسین علیہ السلام دے عزت دار عزاداراں دی اجازت ہے ذکر شروع کرا۔ مالک تھوڑا ٹوڑایا قبول فرماوے۔ اگزام دینا تے وقت میں تھوڑا لمحہ ہی ضائع نہیں کرنا، جس ذکر واسطے بیٹھے ہو شروع پہ کردہ۔ کافی سارے میرے بھائی عزادار پیچھے بیٹھے، بابا جی تو گھن کے انہاں بزرگ عزاداراں تو تھوڑے تھوڑے ممبر دے نزدیک آ جاؤ تاکہ آمن والے عزاداراں واسطے پریشانی نہ بڑھے۔ جی صحیح میں تھوڑے نال بابا مہربانی فرماؤ، بیٹھے تو ہوں ہی مجلس چو ذرا ذکر دی رونق کی اضافہ ہو سی۔ آج ہے 27 محرم الحرام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایڈی ہن واقر العلوم دے پاک بابے دی شہادت دے، یقیناً میرے سامنے میرے بادشاہ دا تابوت ہے۔ میرے جیسے گناہگار دی کیا اوقات جو زین العابدین دے متعلق کچھ عرض کر سکا۔ سکرام امرال والے بزرگ جوان عزادار چنے لوگ میرے سامنے تشریف فرماؤ، تھوڑیاں پوریاں سماعتاں میرے الفاظ ہیں۔ سن 38 ہجری امامت دے چوتھے قرآن دا آغوش امام حسین اچ نزول ہوئے۔ سائیں بسم اللہ، بسم اللہ۔ حسین بادشاہ عزاداراں نو سلام سے خلوص علی۔ چوتھے قرآن دا نزول ہویا، میری حیثیت تو زیادہ تسا محبت فرمائیے، اس محبت نو ویکھ کے جملہ اور خوبصورت ادا کرا سہی۔ چوتھے امام دا تیجے امام دی آغوش وچ نزول ہویا، 2 سال پہلے امامت دی آغوش وچ میرے امام پرورش پائی۔ ٹھیک ہے جی، 10 سال امام حسن علیہ السلام دی پاک آغوش وچ زین العابدین امامت دے سبق سکھن۔ 11 سال
سلطان کربلا دی پاک آغوش امام علی زین العابدین دی پرورش ہوئی. ہن جملہ میں آکھنا ہے تے خیرات تو آپ منگنی ہے. معراج ہوئے سی فضائل امام علی زین العابدین دی جیڑا ترے امامہ دی آغوش پروان چڑے اسے نو سید الساجدین آتے ہیں. سلام. بسم اللہ بسم اللہ. ٹائم میرے کو ہی تھوڑا ہے تے میرے بعد بھی سیدزادے پڑھنا ہے تے ذاکر وہ نہیں ہوتا جڑا غاصب ہوئے. میرا دل چاہتا ہے جو سونے عزادار بیٹھے مسائب تھوڑا زیادہ پڑھا اپنے ٹائم دے اندر. ایک جملہ ادا ہو گیا یہ میرا فضائل ہے. ایک ورد ہے ایک وظیفہ ہے جڑا سیدہ میرے تے عطا کیتی ہے شروع پہ کردہ. ایک صلوات سارے رل کے پڑھو. صلوات سارے پڑھیے لیکن پچھلے بھائی رلے نہیں. ایک باواز بلند صلوات. بسم اللہ الرحمن الرحیم. بلند صلوات. لی خمسۃ اطفی بہا حر الوبائے الحاتمہ المصطفیٰ والمرتضی وابناہما فاطمۃ الزہراء صلی اللہ محمد. ایو سید رو رو کے ادا میں کن لوگ بیمار سڑے دے. مرحبا جائیاں دے پردے ہونے سونے زیادہ رو رو کے آدیان میں کن لوگ بیمار سڑے دے تے میڈا اصلی نام سجا دے. چکالے گرد نوادے جتنے ماتمی ازادار بیچے روندے تے رو رو کے آدیان میں بچ کربل دے. آئیو ویکھیا ہے ہوندا بسدا گھر برباد. مرحبا مرحبا. میں ہزار دفعہ بتا کھاں ممبر تے کھڑا بادشاہ دا تابوت موجود ہے. جڑا شام دے بازار زین العابدین آئین شامیاں نو سجادہ نام بھول گیا ہا. کوئی یادا جڑا اوکھا وطا ٹر دے بڑا پتر جڑا لے دے تے قرآن ودا پڑھ دے ایک دی ہوندا پتر. روندن میرے امام تے رو رو کے آدن میں کون لوگ بیمار سڑے دے تے میڈا اصلی نام سجا دے. میں وچ کربل دے او ویکھیا ہے ہوندا وسدا گھر برباد. چوتھی سطر دے مکان ہوئے سی سیدہ دیریا چادرہ منگدا پھپھیاں کی دے او پھپھیاں کی دے نہیں سندا کوئی فریاد. رو رو کے آدیان
میں قبر چی روساں رے ہس دے قاتل میرے اکبر دے بیمار کو آج تائیں یاد مرحبا مرحبا جڑے انتظار اچ بیٹھے ہو یار آج نہ روسو تو گڑا روسو میری ذاکری واسطے نہیں کہ تھوڑی اپنی پنیوں ہی خیرات ہے وہ بندہ غریباں دے غم وچ روندا ہے جیندے کلیجے وچ بطول دیاں چادراں دا درد ہوندا ہے انہاں مسلماناں نوں کیڑا پتہ جڑی بابے نال ہی نہیں بولی اللہ جانے شرابی نال اللہ جانے بازار وچ کیویں ٹری ہے مرحبا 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 میرے امام دا ایک صحابی ایک نوکر ہے جڑا میرے امام دی رات نو آندا ڈٹھے رو کیا دے مولا میں حکیم لے آندا جڑا تھوڑا علاج کرے سی ہو سکتا ہے متا تھوڑی رات بند ہوئے چاچا جی رونے میرے امام تے رو رو کیا دن بیمار کدی نہیں رات رو دے تے باویں ہو من نرم مزاج مرحبا مرحبا بیمار کدی نہیں رات روندے تے بھاویں ہو من نرم مزاج سیدادہ مجلس سے فرق نہیں پوندا کیوں پوے تساں وارث جو مکان دے کہ میری خوش نصیبی ہے جو سیدزادہ ذاکر امام حسین دا عزادار ذاکر میری مجلس چاہ گئے میں نہ مومنہ نو دستا پیا جو میرا امام بابے دے بعد 34 سال رات رونے ایک نفسیاتی گل پہ کردہ ہے دیواریں مکان شامل ہو سن او چکا لے او بندے نو زخم ہوئے خون نکل دے جڑا خون وان دے چند دیاں دے بعد رشتہ دار سجن دوست احباب آدر یار تیرا خون نکلے تو کمزور ہو گیا ہے میں نو سجاد تابوت دی قسم ہے کربلا تے شام تو بعد 34 سال سجاد زندہ رہی ہے غازی دی علم دی قسم ہے جے تائندی ہے سجاد رات رنے جیڑا 34 سال خون رنے اندے بدن جوکھا خون اللہ جانے کی ہو جائے مسلمان ہے نہ ہڈیاں نو زہر دینے اس تو بڑے کو مسائب ہوندے سجاد دا گوشت زنجیر کھا گیا ہے اے مومن رو کیا دے مولا میں حکیم لے آدھا رونے میرے امام تے رو کیا دن بیمار کدی نہیں رات رو دے تے بھاویں ہو من نرم مزاج بھائی جان اس باندی جڑی بابا جی 34 70 ہے نا مکان ہو ویسی زندگی چ رومن واسطے کافی ہے سیدہ دے نہیں وچ دنیا دے موجود میری بیماری دا علاج ممبر گواہے سید آ گئے 5 منٹ دی مجلس چھوڑ دیتی ہے سارے مہمان ہیں میں آپ عزادار ہاں بابا شرازی سید ہو جی میں پڑھے میرے امام دے 11 پترین 4 دیاں ہیں تصور بھائی جڑے ذاکری دے مضمونہ دے رب جان دن جڑے ترتیب نہ مصحب سن دن 4 دیاں میرے امام دیاں 11 پترین وڈی دھی دا نام میرے امام دادی دے نام تو فاطمہ رکھی ہے نکی دھی دا نام جناب خدیجہ رکھی ہے تریجی دھی دا نام پھوپھی دے نام تو کلثوم رکھی ہے سب تو چھوٹی جڑی میری سین ہے چوتھی تے چھوٹی دی دا نام میرے امام پھوپھی دی محبت تو عالیہ رکھی ہے جڑی میرے امام دی دیئے عالیہ جڑا میرے امام نو 5ویں الٹی آئی ہے اور چاکا لیو 70 ٹکڑا ہویا ہے میرے امام دے جگر دا اس جگر دا 70 ٹکڑا ہویا ہے جڑا دمشق دے بازار جو پھٹ گیا یار اجائی شرمان دے بیٹھو ماتم کر کے ملک جی اس جگر دا 70 ٹکڑا ہویا ہے جڑا دمشق دے بازار چ پھٹ گیا جڑا میرے امام نو 5ویں الٹی آئی ہے 5ویں الٹی میری سین ہتھاں تے جھلی ہے رو رو کیا کہ بابا اللہ دے نام تے دسا اساں
دیاں تیریاں اکھیاں دا خون برداشت نہیں کر سکدیاں بابا سا کوئی میں لگدا ہونا تساں بچدے نہیں مرحبا مرحبا جڑا پنجویں الٹی آئیے میرے امام دی آواز آ دیے باکر باکر بچڑا میں کو پانی دے باکر بچڑا میں کو پانی دے میں صبر نال تحمل نال پیادا سیدہ دے باکر میں کو پانی دے چکا لیو میرے امام نے ایک باکر کو پوچھیا ہے باکر میں کو پانی دے یارہ پتر میرے امام دے ہتھاں تے پانی دا جام گھنا اور سیدہ مونا میں مر ونجا اے لفظ نہ پڑھا یارہ جام جڑا میرے امام دے نیڑے آئے پانی دو نٹھا میرے امام رات پانی چرل گئی ہے سیدہ دے باکر گھن جلنا پیدا باکر دے بابا توانو زہر کھا گئی ہے توانے جگر نو زہر دسے کہ پانی کیوں نہیں پیندے سیدی میں تڑپے جی میں مچھلی تڑپ رہی ہے بھائی جان ممبر دی عزت دی قسم ہے راج رونے میرے امام تے روکیا دے باکرا کیویں پیوا میں ایک بچڑے کو پانی منگیا ہے یارہ پتر پانی گھینا ہے نہیں بھولدا تو دریاواں دے درمیان میرا بابا تسا کٹھا سیدہ دے میرا بابا پانی منگدا شمر تماچے بھرے دا تے آدھا ہاسا ڈباس نو تے کو ہتھ نال پانی ماتم کر کے آخری وین سونی مکان حقیقت دا گریہ اتنا ہوندہ ہے سیدہ دا پیر محمد شاہ جی میرے امام توڑے نائن اٹھی سکدے سیدہ دا باکر ایک باری میں کو سہارا دے میں شام دو منہ کرا جڑے مادمی بیٹھے ہو باکر مولا بابے نو سہارا دیتے او لفظ پیادا جنا لفظات ملک میرے سیدیاں مجلسہ تمام ہوئی ہیں توڑے نائن اٹھی سنگدے میرے امام باکر دے سارے دے اٹھیں ان باکر سارا دیتا ہے میرے امام دا منہ شام والے پاسے پھر گیا ہے ترے دفعہ میرے امام دا سجاد اٹھیا ہے ترے واری سینے تے لگا ہے ترے واری آدھنا ہائے زینب ہائے شام ہائے زینب ہائے شام پیر شاہ جی ممبر دی عزت دی قسم ہے جڈا تری جیوار میرے امام نے آکے شام شام دی میم مکی نہیں او اکھی بند ہو گیا جنا ماں شرابی نال بولے دی رٹھی او اکھی بند ہو گیا جنا بہن دا داج لٹی دا ڈٹھا او چکا لیا او اکھی بند ہو گیا جنا ماں بدماشاں دے مجمع کر دی باکر دی آواز آنی ہے میریاں بھوپیاں ماواں جلدیاں میرا بابا میری سنگت چھوڑ گئی ہے ہر بی بی آئیے جناب فاطمہ بنت حسن باکر دی پاک اماں بابا جی جھولی چاہی کھڑا مالک اللہ استابوت علی والدہ صدقہ مالک تو کو مکمل شفا عطا کرے جیڑے مجمع بیمار بیٹھن میں مطمئن کھڑا مالک شفا عطا کرے جملہ مصائب دا بھائی جانو آکھن لگا اے دیوارائیں مکانی شامل ہو سن ہر بی بی میرے امام دے میت نہیں آئیے او بی بی میرے مولا دے میت نہیں آئیے جائے اکھی نال غربت رٹھیے کون باکر دی پاک اماں میری شہر رو کیا دین باکر یتیم ہو گئی ہیں باکر بھاویں میں تیری ماں باکر میں تیرے اگوں ہاتھ بدی کھڑی سیدہ دے اماں تو سماؤ میں پترا حکم کرو کہ آکھنا چاہتے ہو بی بی آدھی باکر کربلا تو گن کے شام تک میں تیرے پیو دی کان دے ہوں دے ظلم دے دی رہیاں میں چشم دید گواہ چند لا دیا دے بات تا پیو نو غسل دے ماوڑا ہے باکر جڑا غسل دے ویسے چند چیزاں دا خیال ضرور کرے ہن انتظار کیڑی گل ہے او بہن تے
پڑھتا جس سے مجلس ہو ویسی بی بی آدھی باکر چند چیزاں دا خیال ضرور رکھے سید آدھا ہے اما حکم کرو کہ آگنا چاہتے ہو رونی میری سین تے رو کے آدھی ہے بی بی آدھی میرا باکر پتارا حیاتی ہوئی دے جڑا پیو کو غسل نواوے اوہ ن جس جس گھاس زنجیرہ دے اسے ہول پانی ماتم اوہ ن جس جس گھاس زنجیرہ دے اسے ہول پانی پاوے رونی میری سین تے رو کے آدھی ہے بہن خیال رکھے اوندے پیرا تے ہاتھ نال مدلاوے 1400 میل مرحبا جائیاں دے پردے ہونے سید آگے مجلس انہاں سیداں دے تواڈے رون واسطے ایک مسائب دے جملے دا اضافہ پہ کردہ یارہ پترا میرے امام دا پاک جنازہ چاہے جنازہ چاہ کے ٹر پین بابا میں کیسٹی ذاکر نہیں میں جڑیاں روایتاں آپ یکھی نل پڑھدا نا وہ انہاں زادارہ کو سنویندہ سونے بیٹھے روندن تھکی ہوئے ان سارا مہینہ رو رو کے لیکن بندہ اتنا روندا ہے جتنا درد محسوس کرے لفظ آخر لگا تو جت باسی اتھا ہی روسیں یارہ پترا میرے امام دا جنازہ چاہے جنازہ چاہ کے ٹر دیاں دن یا جنازے چوں کفن والا جڑا منہ جس منہ تے سجاد دے منہ تے کفن ہی نہ سجے پاسوں میرے اس امام دی سجی اکھ چوں خون دے قطرے ڈھٹھے باکر دے چہرے تے پین سیدہ دے بابا ہن کیوں بدر ہوندے سیدہ دے باکر روا نہیں تا کیا کرنا تسا یارا میرا جنازہ چاہیاں دے ہو باکر جڑا میرا پیو ٹریا میرے گالج دوکا میرے پیرج بیاں ہے شمر میری کن دے تالیاں نے مرے دا میں رو رو کیا دا ظالم اتنی مولد دے میں پیو دا جنازہ دفناوا مرحبا مرحبا بچڑے چاہ کے آگئے جنت البقیع مک گئی میری مجلس بالکل وین پہ پڑھدا آخری وین جنت البقیع چاہیں کھٹی کٹائی قبر باکر مولا بابے نو قبر اجلہا ہے تلقین پڑھی ہے بھائی تصور عباس مدہ خانی ہو عزاداری ہو انج تعویز قبر بند کیتے رات دا ویلا ہا رات ڈھل گئی آئی دیاں میرے امام دیاں جنازے نالائن دا پتر میرے امام دے ٹر گئے ایک باکر 4 دیاں سیدادہ اے جملہ پڑھ کے تھوڑے گلو دعا گے نہ لگا شرازی سیدو میری ذاکری تے مورے سیدان دی ایک باکر 4 دیاں جڑا تعویذ قبر بند ہوئے باکر بابے دی قبر تے باندھن وٹ کسدن وٹ جھڑ پاؤندن وٹ اٹھدن وٹ جھڑ پاؤندن نکی دی میرے امام دی بھرا دے گلج بھائی باکیا دیے باکر مویا نال کوئی مرتا نہیں ویسا بی بی رو کیا دیے باکر حوصلہ کا اجاتے بوں روڑے سیدہ دے بہن میں ہن روسا میں قبر چروسا میں معاشر چروسا میں جنت چروسا بابے دی غربت دائے درد میں کو ہر جار ویسی بی بی آدھے باکر ویرے ڈسا کیڑا دار دئی ہون جنا ماتم کرنے رونا میرا امام تے بہن دے ساتھ یادرہ کیا دے کیا لوڑائی زہر بلا وردی جے کو شام نے مار مکایا چادر نے خون روایا ہے کیا لوڑائی زہر بلا وردی جے کو شام نے مار مکایا چادر نے خون روایا سیدادہ جس وجہ تو باکر ہوندا رونا بدائے تے بہن دے پاس دے کیا دے بین کیا ڈساواں جد سامنے کھارے کے شمر شکی
سکینہ دے والا دے وچ ہاتھ پایا میرے پیو نو کون روایا بی بی آدھی باکر ویر آدم تو گن کے نانے تک آخری وین آدم تو گن کے نانے تک ہر نبی دا امتحان ہوئے ہر نبی پانی رنے اللہ جانے مسلمانہ کربلا تو گن کے شام تک ساڑے غریب پیو تے کیڑا ظلم کی تے ساڑا بابا خون ودن ہو دے جنہ خون دا نام آئے باکر نے تے روکیا دے کیا ڈساوا آئی بھیڑ شرابی لوگا دی مایان دی اٹھے تو لہ پئی آئی ہوئی انج دی بارش پتھرانی ہر بی بی خاک تے بہ گئی آئی بازار دمیج کچھ شمار شکی بازار دمیج کچھ شمار شکی جڑا ماتا پور کا لایا تا خون کھیاں چوں آیا صلی اللہ علیہ وسلم سامعین محترم تشریف رکھیں اب آپ کے سامنے انیس الذاکرین نفیس الذاکرین قاری القصائد شہنشاہ ذکر مصائب ذاکر سید محمد عباس شرازی آپ سائیوان ہڑپا میں ان سے ملتمس ہوں اور میں ان سے ان کا شکر گزار ہوں کہ اپنے ٹائم سے ایک دو مجالسیں شاہ صاحب نے پڑھ دی لیکن ٹائم دیا میں ان کا انتہائی مشکور و ممنون ہوں آپ ان کا استقبال کریں نعرہ تکبیر نعرہ رسالت